السلام علیکم۔ اچھا جی، 4 دن دی چاندنی تے فیر ہنیری رات، اوہی جناب عالی ساڈے فیصل آباد چ ہو رہیا وا۔ بہت اچھا کم جیہڑا وا فیصل آباد دی انتظامیہ کر رہی سی، وزیر اعلیٰ پنجاب کر رہی سی، لیکن سانوں ایہہ امید نہیں سیگی کہ ایہہ صرف 4 دن رہے گا۔ جناب عالی، سارے اٹھ بازار جیہڑے گھنٹہ گھر نوں آندے جاندے سی، اوتھے بساں بند کرتیاں، ویگناں بند کرتیاں، سکوٹر بند کرتے، رکشے بند کرتے تے جناب عالی فیر اوہی حال ہو گیا۔ غریباں دا جیہڑا کوئی ودھیا ودھایا سیگا، اوہ توڑ بھن کے تے ہن موٹر سائیکلاں وی اوداں ای تریاں پھردیاں، گڈیاں وی اوداں تریاں پھردیاں۔ اوہ پچھے اک میں دیکھیا بابا سائیکل لے کھلوتا، چوہے مارن والیاں گولیاں جیہڑیاں اوہ وی لے کھلوتا۔ آہ کار وی میرے نال دی اک شوں کر کے لنگھ گئی اے۔ یعنی کہ گل صرف اوتھے ای آ۔ آہ بورڈ لان واسطے سارا کجھ کیتا سی تے آہ دکاناں والیاں نوں آپاں ویسے رات نوں آ کے کہہ لینا سیگا کہ بھائی سانوں اتے بورڈ لا لین دیو، اسیں صرف بورڈ ویچنے آ۔ آہ جیہڑا بورڈ لگا ہویا، 48,400 روپے دا بورڈ آ، جیہڑا دکان والے نے پیسے دینا۔ کنے دا جی؟ 54,000 دا۔ آہ 2-3 ہزار ودھ گیا جی، 54,000 روپے دا۔ مینوں مغالطہ لگ گیا ہونا بھائی، معافی دے دئیں۔ خیر جی، ایہہ بورڈ ویچنے سیگے تے ایہہ بڑا سوکھا کم سی۔ ویسے ایہناں نوں آ کے کہہ دیندے کہ بھائی اسیں بورڈ ویچنے آ، ایہدے اندر جیہڑیاں بتیاں لانیاں اوہ وی تسیں لانیاں وا۔ اک اچھا کم سیگا جیہڑی ساڈی گورنمنٹ نے کیتا سیگا، لیکن ساڈے شہر دی انتظامیہ نوں شاید ایہہ وی ہضم نہیں ہویا، یا جیہڑے ساڈے تاجر حضرات نیں اوہناں دے سامنے ساڈی انتظامیہ جیہڑی آ اوہ بے بس ہو گئی آ۔ اگر تہانوں لگ رہیا وا ایہدے وچ کوئی غلط گل آ تے آہ بھائی موٹر سائیکل لے کے جان ڈیا، اگے بورا وی رکھیا ہویا، یعنی کہ سارے لوک جیہڑے آ اوہ موٹر سائیکلاں تے وی آ رہے آ، گڈیاں تے وی آ رہے آ۔ چنگشی رکشے دی سہولت وی موجود آ تے اوہ بجلی والیاں بساں جیہڑیاں چلائیاں سی نا، اوہدی سہولت وی موجود آ۔ یعنی کہ ہر شے مکس ہو کے چلدی پئی۔ آہ رکشے والا جان ڈیا، مگر ایہنے بالٹیاں بولٹیاں وی رکھیاں ہوئیاں۔ یعنی کہ ہر شے دڑل پھڑل ہوئی جاندی آ۔ صرف اور صرف 4 دن دکھانا سیگا ساڈی گورنمنٹ نے، فیس بک تے لانا سی، ٹک ٹاک تے لانا سیگا۔ فیر لوکی کہندے آ کہ سارا کجھ ٹک ٹاک تے ای ساڈا صوبہ چلدا پیا۔ اوہی حال کیتا جناب عالی۔ ہن ہر شے دی آمد و رفت ایتھے کھلم کھلا چل رہی اے۔ بہت شکریہ۔